نورے فروغ۔ جی امی جی۔ اک گل تاں دس۔ جی امی جی، پچھو۔ انسان تے زوال کدوں آؤندا اے؟ انسان تے زوال، امی جی کوئی پتہ نئیں، تسیں دس دیو۔ پت، انسان تے جاں کتے تے زوال اودوں آؤندا اے۔ جی امی جی۔ کسے دے اشارے مگر لگ کے جیہڑا اپنے مالک نوں بھونکنا شروع ہو جاوے۔ اوہ کداں امی جی؟ پت، اک کتا آ۔ جی امی جی۔ اوہنوں مالک روٹی پاؤندا آ، ددھ پاؤندا آ۔ جی امی جی۔ تے اک جنا آ کے اوہنوں گوشت دی بوٹی پا دیندا آ۔ جی امی جی۔ تے اوہ اپنے مالک نوں چھڈ کے تاں بوٹی والے دے مگر تر پیندا، اپنے مالک نوں بھونکنا شروع ہو جاندا آ۔ جی جی امی جی۔ ایداں دے کتے نوں کوئی رکھدا؟ نئیں امی جی۔ ایہی حال اے انسان دا آ۔ جی امی جی۔ کہ بھین کہوگی، میرا تاں بھرا چنگا ای نئیں ہیگا۔ جی امی جی۔ تے بھرا کہوگا، میری تاں بھین چنگی نئیں ہیگی۔ جی امی جی۔ تے بڈھی کہوگی، میرا تاں خاوند چنگا ای نئیں ہیگا۔ جی امی جی۔ تے خاوند کہوگا، میری تاں بڈھی چنگی نئیں ہیگی۔ جی امی جی۔ تے بچہ بچی کہوگا، میرا تاں ماں باپ چنگا ای نئیں گا ہیگا، دوسریاں دا خیال کردا، میرا خیال ای نئیں کردا۔ جی جی، بالکل جی امی جی۔ تے دسو فیر چنگا کون ہویا؟ جی امی جی۔ اوہ تے اپنیاں دے آپ ای خلاف ہوئی جانا۔ جی امی جی۔ اپنیاں نوں بریاں، چنگیاں نوں وی برے کہی جانا۔ جی امی جی۔ تے پت فیر چنگا کون ہوؤ؟ جی امی جی، بالکل۔ ایداں دے انسان نوں کون نیڑے لاؤگا؟ کوئی وی نئیں جی، کوئی۔ کہ جیہڑا اوہنے اوہنوں برا کہی جانا، اوہنے اوہنوں برا کہی جانا، آپس وچ لڑی جانا، تے پت ایداں دے انسان نوں کون چنگا کہو؟ کوئی نئیں امی جی، کوئی نئیں۔ آپس وچ جھگڑا فساد نئیں کرنا چاہیدا۔ جی امی جی۔ کوئی ادھار دے دیوے، اوہدی نیکی بھلانی نئیں چاہیدی۔ جی امی جی۔ کوئی کھانے نوں دے دیوے، اوہدا نمک کھا کے یاد رکھنا چاہیدا۔ جی امی جی۔ بئی جے میری ویڈیو اچھی لگی آ، جی امی جی۔ تے ایہنوں فالو وی کرو، سبسکرائب وی کرو، شیئر وی کرو۔ جی امی جی، ٹھیک ہو گیا۔ سارے دوست یار شیئر ضرور کریو تاکہ ایہہ میسج امی جی دا سارے میرے بھین بھراواں تک پہنچ جاوے۔